تے آخر اسی مٹی دی ڈیری تے جنہ پڑیاں وہ عشق نمازاں جنہ پڑیاں عشق نمازاں تے او کدی نہیں مردے عاشقاں دے دربار تے جا کے ویکھ لو دیوے بلدے تے کچا رنگ للاری والا او جڑا چڑھدا لیندا رہندا عشق تیرے دا رنگ محمد بخشا جیڑا چڑھیا پھر نہ لیندا ہڈیاں کمبن اتے گوڑے کھڑکن تے ٹوٹ گیا لگ تیرا ہجے گناہوں باز نہ آیوں واہ واہ مرد دلیرا تے ساری عمر گزری آسے پاسے تے جھلے خار ہزاراں مالی باغ نہ ویکھن دیندا تے آیاں جدوں بہار حمد و ثنا کے بعد میری نہایت واجب الاحترام معزز و محترم محتشم سامعین و حاضرین کرام دعا ہے اللہ خالق کائنات مالک کائنات مرحوم و مغفور ماسٹر محمد اقبال صاحب دی بخشش اور مغفرت فرماوے اللہ رب العزت اس ساراں دا جمع ہو کے انہاں واسطے دعائے بخشش اور مغفرت کرنا اپنی پاک برگاہ دے اندر قبول اور منظور فرمائے یقیناً دعا دا بہت بڑا فائدہ ہوندا ہے میرے آقا دو عالم نور مجسم تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے مل میت فی القبر الا کالغریق المتغوص فی البحر ینتظر دعوہ فرمایا کہ جب میت کو اساں قبر دے اندر اتار دے ہیں قبر دے اندر لہندے ہیں اس کو لاحت دے اندر رکھ دے ہیں تو اس وقت میت اس طرح ہوں دیئے کہ جی میں سمندر دے اندر کوئی گردہ پیا ہوئے غوطے پیا کھاندہ ہوئے ڈبدہ پیا ہوئے اور ان دی زندگی دی بازی ہر دی پی ہوئے اور اپنی موت دی طرف ویندہ پیا ہوئے اس کو اس لمحے اس گھڑی اس لازے کہہ سہارے دی ضرورت ہوں دیئے فرمایا قبر دے اندر پہنچن والا بندہ بھی اسی طرح کشمکش چھوندے اس کو بھی کہہ سہارے دی ضرورت ہوں دیئے فرمایا وہ سہارا تھوڑی دعا ہے وہ سہارا جڑا میت کو پہنچ دے وہ تھوڑی دعا ہے اور تھوڑی بخشش خود واسطے کرنا دی دعا ہے اور مغفرت منگن دی دعا ہے فرمایا جس طرح اس سہارے والے دی زندگی بچ ویندی ہے اسی طرح دعا جے کو پہنچ ویندی ہے ان دی آخرت بچ ویندی ہے ان دی قبر روشن ہو ویندی ہے نور علی نور تھی ویندی ہے نبی پاک علیہ السلام دی حدیث پاک ہے فرمایا جڑا بندہ والدین واسطے بخشش دی دعا کرتا ہے اللہ دا رزق ودھا چھوڑیندا ہے جڑا بندہ اپنے والدین دی وفات تو بعد ان واسطے بخشش دی دعا چھوڑ دیندے نہ کریندے نہ کرویندے آدھے کوئی لوڑ نہیں فرمایا اللہ دا رزق چھک گندے ان دا رزق قطع کر ان قطع عنہ الرزق فرمایا رب ان دا رزق ختم کر دیندے تو ساکسو بظاہر تا بڑا مال ہے بڑی دولت ہے رزق جو ظاہری مال دولت نہیں فرمایا رزق ترے چیزیں فرمایا جڑا بندہ کھاندے تے ہضم کر دے جڑا پہندے تے ہضم کر دے تے تریجا رزق ہوئے جڑا اللہ دی بارگاہ اگے بھیجی دے اس بندے دی آخرت برباد جڑا والدین واسطے دعا نہیں منگدا والدین واسطے بخشے دی دعا جڑا منگ دے اللہ اس کو دنیا جی صحت والی زندگی عطا فرمائیں دے خوشیاں والی زندگی عطا فرمائیں دے تے ان دی قبر اتنا وہ پہنچ دے پہلے انبار موجود ہو دن اللہ رب العزت ان دی قبر دے اندر اضافہ فرما چھوڑی حضور علیہ السلام دے غلاموں خالق کائنات نے سانو حکم عطا فرمائے اے ایمان والو رب کتنا کریم ہے تینوں کتنا سونا لقب عطا فرمائے فرمایا اے ایمان والو اے ایمان بہت بڑی دولت ہے
اس ایمان نو سنبھال، اس ایمان دی حفاظت کر، کیوں خالق و مالک نے 14 صدیاں دے فاصلے تے اور اتنے ہزاراں میلاں دے فاصلے تے تینوں محمد عربی دا کلمہ پڑھن دی توفیق بھی عطا فرمائیے، تینوں ٹھرن دی توفیق عطا فرمائیے۔ کلمہ بھی پڑھتے ہیں اور انہوں نے نام تے بھی ٹھردے ہیں۔ اے ایمان میں عام دولت نہیں، اے ابو جہل کو ملے ہاں، عتبہ شیبہ ولید بن مغیرہ کو ملے ہاں، جنہاں سرکار دے معجزے ڈٹھے، جنہاں سرکار دے انگلیاں دے نال چند کرو ٹوٹے ہوندے ڈٹھا، جنہاں سرکار دے لعابے دان دے نال کھاری کنویں مٹھے ہوندے ڈٹھے، لیکن نصیب اچ کوئی نہیں، انہاں کو ایمان تے کلمہ نہیں ملا۔ لیکن تو اپنے نصیب تو قدر تے ناز کر، تو 14 صدیاں دے فاصلے تے ہیں اور ہزاراں کلومیٹر دے فاصلے تے ہیں، تینوں کلمہ نبی دا مل گئی ہے، اور مصطفیٰ کریم علیہ السلام نے تینوں ایک بار نہیں 7 مبارکہ دیتی ہیں۔ فرمایا مبارک اس بندے نو ایک بار جے میں نو ڈٹھے تے میرا کلمہ پڑھے، لیکن جے میں کو ڈٹھا نہیں، میرے افعال نہیں سنے، ڈٹھے نہیں، میرے اقوال نہیں سنے، میری گل نہیں سنی، لیکن وقت بھی ٹھردا بھی ہے، قربان بھی تھی دے، ریڑی تے کھڑے میرے حکم دے مطابق اللہ دی بندگی چا حاضر ہو ویندے، اپنا جناب مزدوری تے بٹھے تے کھڑے، لیکن میں کو بھی من دے، میرے خدا کو بھی من دے، میری بھی اطاعت کریں دے، میرے مصطفیٰ سبحان اللہ، میں میری بھی اطاعت کریں دے، خدا دی بھی اطاعت کریں دے، مصطفیٰ دی بھی اطاعت کریں دے۔ سبحان اللہ۔ حضور دے غلاموں، اے ایمان ضائع نہ کرو، ایمان ونجاؤ نہیں، اپنے ایمان کو سنبھالو۔ ایمان گناہ نال برباد تھیندے، ایمان جھوٹ نال برباد تھیندے، ایمان چغل خوری نال برباد تھیندے، ایمان غیبت نال برباد تھیندے، ایمان نماز چھوڑ نال برباد تھیندے، ایمان بدکاری کرن نال برباد تھیندے، ایمان جناب ہر گناہ نال برباد ہوندے، ایمان دی جناب جڑی چاشنی ہے، جڑی لذت ہے وہ ختم کی دیئے، لیکن قرآن پڑھو تا ایمان ودھے، ذکر کرو تا ایمان دے اندر اضافہ دیندے، نماز پڑھو تا ایمان دے اندر اضافہ دیندے، صدقہ کرو تا ایمان دے اندر اضافہ دیندے، کسے بندے نال بھلائی کرو خدا واسطے تا ایمان اضافہ دیندے، بندہ جنا خدا دے قریب دیندے، اللہ دے عزت دی قسم ہے، دنیا و ما فیہا تو بہتر بندہ، کائنات دیاں رونقاں، کائنات دیاں نعمتاں، کائنات دی عظمتاں اس بندے نے یو خالق کائنات فرمائے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ کو ڈرو۔ بنداں دی خوف، بنداں دا خوف اپنے دل وچ پیدا نہ کر، اپنے رب دا خوف اپنے دل وچ پیدا کر، اپنے نبی دا خوف اپنے دل وچ پیدا کر۔ جنا مصطفیٰ کریم علیہ السلام سامنے آمن تو اس لمحے دی خیال کر کہ نہیں آقا انہیں نہ فرمامن ہاں میرا امتی تے کم غیرہ والے۔ لیکن ساری حالت یہ ہے نہ خوف خدا نہ شرم نبی، نہ خوف خدا نہ شرم نبی، یہ بھی نہیں وہ بھی نہیں، نہ خوف خدا نہ شرم نبی، یہ بھی نہیں وہ بھی نہیں۔ او خالق کے کائنات مالک کے کائنات ارشاد فرمائیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، اے ایمان والو اللہ رب العزت کو ڈرو جی میں اندے کو ڈرن دا حق ہے، اور نہ مرو مگر مسلمان ہو کے، مگر کلمہ تھوڑی زبان تے جاری ہوئے، تھوڑی زبان تے اللہ دا نام جاری ہوئے، کیونکہ بندہ جی میں مرسی اوہیں ہی جناب قبر دے اندر ہوندا حشر ہو سی، ایویں ہی جناب والا اٹھ سی، جی میں موت سی اوہیں اٹھی سی۔ اگر زبان تے خدا دا ذکر جاری ہو سی، بندہ جنا رب دی عدالت پیش ہو سی، اس وقت کی زبان دے تے رب دا ذکر جاری ہو سی، تے بندہ وہ کامیاب ہو سی۔ قد افلح المؤمنون الذین هم فی
صلاتهم خاشعون. او بندہ کامیاب ہوئے سی جڑا اپنی نمازاں دے اندر خشوع و خضوع رکھ دے. او بندہ کامیاب ہوئے سی جڑا دنیا دے اندر خدا دا ذکر کر دے. رب کعبہ دی عزت دی قسم ہے مردے ویلی بھی خدا دا ذکر. قبر بھی آباد اندی حشر بھی آباد اندہ قیامت والا دن بھی آباد. میرے آقا دا فرمان میں یاد آگئی ہے. میرے حضور نے فرمائے اللہ رب العزت ایک بندے تے دو امن جمع نہیں فرمائندہ تے ایک بندے تے دو خوف بھی جمع نہیں فرمائندہ. مطلب کیا ہے جڑا دنیا دے اندر خدا تو ڈر گئے قیامت او دے اندر قیامت دے دن او دے اندر کوئی خوف نہ ہو سی وہ بے فکر ہو سی امن امان دے اندر ہو سی رب دی بنائی ہوئی جنت دے اندر مزے گن سی. جیڑا دنیا دے اندر رب کو ڈر گئے جیڑا دنیا دے اندر خدا دا خوف اپنے دل وچ پا کے کوئی حرام نہیں کمیندہ حرام نہیں کھیندا حرام تے نہیں لیندا اپنی اکھ حرام دے اپنے کان حرام تے نہیں لیندا کیونکہ او دے دل وچ خدا دا خوف ہے رب کو ڈر دے. رب کائنات خالق کائنات فرمیسی جیڑا دنیا وچ خوف آوی وہ کافی ہے. ہن اتھاں کوئی خوف نہیں آخرت بھی تیری ہے جنت بھی تیری ہے نعمتاں بھی تیری. اور جیڑا بندہ دنیا دے اندر امن چران دے سکون چران دے اپنے نفس کی ہر خواہش کو پال پال کے پوس پوس کے وجہ کریں دے ہر آنکھی منی کھڑے بدکاری کرن واسطے دل کر دے بدکاری کی تھی کھڑے جھوٹ بولن تے جناب نفس اس کو اکسین دے جھوٹ بولی کھڑے. جڑا بندہ دنیا دے وچ امن ہے جے کوئی مسئلہ نہیں کوئی مسئلہ نہیں یہ بھی کوئی مسئلہ نہیں یہ بھی کوئی مسئلہ نہیں ہر شے ٹھیک ہے. جڑا دنیا دے اندر جے کو امن ملا ہوئے جڑا آدھا بھئی کوئی مسئلہ نہیں چھٹو جی جی لوگ آکے نا سود چھوڑ دے آدھا نا جی چھٹو جی دنیا ساری کرنی بھی میں کر کدھا تو میں کیڑا پہاڑ ڈائے ویسی آگے نا جھوٹ نہ بول آدھے چھٹو جی گناہ نہ کر آدھے چھٹو جی. یہ آج دنیا کے اندر امن کے اندر ہے آدھے کوئی مسئلہ نہیں آسن قبران تے پوسن خبران یہ اس ٹائم پتہ لگ سی فرمایا اللہ نہ دو خوف جمع فرمین دے نہ دو امن جمع فرمین دے. دنیا کے اندر جڑا خدا دا خوف گھن کے مر رہے اللہ کی عزت کی قسم ہے قبر دا بھی کوئی خوف نہیں حشر دا بھی کوئی خوف نہیں قیامت دا بھی کوئی خوف نہیں پل صراط دا کوئی خوف نہیں اور جہنم دا کوئی خوف نہیں. اتھا اس کو امن ہی امن مل سی قبر بھی امن حشر بھی امن قیامت دا دن بھی امن. قرآن پڑھا کرو قرآن سمجھا کرو. قرآن دے دو آیتاں میرے حضور نے فرمائے جڑا صبح سویرے پڑھ دے اللہ دو سرخ عظیم طاقت والے اٹھ صدقہ کرن تو بہتر ثواب عطا فرمائے. کاش کے در سے قرآن گر ہم نے بھلایا نہ ہوتا یہ زمانہ زمانے نے ہم کو دکھلایا نہ ہوتا. وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر تم خار ہو تارک قرآن ہو کر. رب کائنات فرمانے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان. اور رب ذوالجلال فرمائے اس بندے واسطے دو جنتان ایک نہیں دو جنتان. وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان. اس بندے واسطے دو جنتان. کیڑے بندے واسطے جڑا دنیا دے اندر امن جریے نہیں جڑا دنیا دے اندر اپنے نفس دا پجاری رہیے نہیں جڑا دنیا دے اندر ہم سائے دا حق مریدہ رہیے ان دے واسطے نہیں. فرمایا جڑا دنیا دے اندر حرام تے حلال دی فکر نہیں کردا رشوت سود تے جناب جو حرام چیز لبیا آپ بھی کھاندا ہی اپنے بچنوں ہی کھیندا ہی نہیں اس بندے واسطے تا جہنم دی اگے جنت نہیں ایک نہیں دو جنتاں اس بندے واسطے. فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جڑا رب دی بارگاہ وچ کھڑے ہون تو ڈر گئے
رب دی بارگاہ جڑا کھڑے ہونا تو حضرت سیدنا صدیق اکبر پاک آپ دے کول ایک غلام آیا اور آپ کو اس وقت بھوک لگی ہوئی اور آپ کھانے دی حاجت دے وچن اور کھانے دی شدید آپ نو حاجت ہے وہ غلام حبشی آیا کہ وہ حبشی غلام نے آ کے سیدنا صدیق اکبر کو کھانا پیش کر دیتا کہ آپ نے بھوک دی وجہ نال یہ نہ پوچھا کہ کتوں آئے کھا کیتا کھانے کے بعد آپ نے سوچا کہ کھانا میں کو دیتا ہے پتہ نہیں میرے واسطے حلال ہے بھی صحیح کہ نہیں میں کریں غور کیتے آپ نے فرمایا حبشی کھانے تو بعد غور کیتا کہ حلال ہے یا حلال نہیں وہ آگے سونا میں فلاں علاقے دے وچ کر ٹپاں تے اس علاقے دے وچ میں ایک کہانت تے ایک گل میں کیتی گئی میری گل سچی ہو گئی تیر نشانے تے لگ گیا تے اج میں اتھوں ٹپاں تے انہاں دعوت کیتی ہوئی مینوں انہاں وہ کھانا دتے تے میں وہ کھانا گن کے تھوڑی برگاہ چا گئی تے وہ کھانے آپ نے فرمایا ہلاک ہو ونے تے مینوں ہلاک کر دتے میرے پیٹ وچ حرام دا لقمہ چلا گئے مسکوک لقمہ چلا گئے فرمایا ابو بکر پسند نہیں کرتا کہ میرے پیٹ حرام دا لقمہ ہوئے میرا جسم یہ نال اضافہ ہوئے آپ نے اپنے دو انگلیاں اپنے منہ دے اندر پائیاں اور حلق تک گھن گئے اور آپ نے جتنا کھانا کھا دائی اور سارا کہہ کر چھوڑا فرمایا ابو بکر کہ حضور تو گل سنیے جیڑا حرام دے نال پلویا جسم ہے وہ جہنم دے مستحق ہے وہ جہنم دے لائق ہے فرمایا ابو بکر نہیں چاہتا کہ اے جسم دے اندر لیا ہویا اے کھانا میرے جسم کا اضافہ کرے فرمایا میں رب دی بارگاہ کی میں پیش کی سا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ آپ بیٹھے بیت المال دے اندر کم بیٹھے کریں حضرت مولا علی یاسوب المسلمین داماد مصطفیٰ سبحان اللہ آپ تشریف گرنا ہے آپ رات دا ٹائم آئی حضرت فاروق اعظم کم بیٹھے کریں چراغ جلا ہویا آئی حضرت علی فرمائے اے عمر میں فرنل کم ہے آپ نے فرمایا ذاتی کم ہے یا بیت المال دے متعلق کم ہے توجہ میری طرف رکھا ہے ذاتی کم ہے یا بیت المال دے متعلق کم ہے انہوں نے فرمایا ذاتی کم ہے فرمایا اے علی وقت اتھو جلدے ہیں اتھا مسلمانہ دا مال پیا استعمال تھی دے وہ چراغ دی روشنی فرمایا مسلمانہ دا مال ہے اور فرمایا میں نہ چاہنا قیامت علیہ دن میرے کولوں مسلمانہ دے مال دے بارے حساب تھی دے فرمایا عمر تو ذاتی کما دے وچ مسلمانہ دا مال استعمال کرتا رہی ہیں فرمایا قیامت دے دن رب دی بارگاہ میں کیا جواب دے یہ رب تو ڈر دے بس ان دا حال یہ ہوں دے انداز یہ ہوں دے فرمایا روشنی بھی مسلمانہ دی استعمال نہیں کرنی اگر ذاتی کم ہے اتھا تا پروٹوکول تے جناب اتھا انہاں جڑے حکمران بیٹھن آج قوم دا مال لٹ کے کھا گئے غریب کو مزدوری نہیں ملتی تے انہاں دے ڈی اے اور انہاں دے ناجائز خواہشاں سے حاجات دیکھو آج مسلمان کیوں کمزور ہے اس واسطے کہ انہاں نبی دا بھی طریقہ چھوڑ دیتے اور نبی دے پیارے صحابہ دا بھی طریقہ چھوڑ آج اس نے یورپ کی طرف ویندے پہ ہیں امریکہ کی طرف ویندے پہ ہیں امریکہ جو اپنے آپ کو سپر پاور آتا ہے آج 7 دن ہو گئے رب تعالیٰ دا عذاب آئے اتھے آگ لگیے لیکن وہ آدھے کیا ہیں آدھے نہ ساری مشینری لا دیتی ہے سارے اصلا جناب آلات استعمال کر چھوڑیں آج جناب اصلا جتنے حربیان سارے استعمال کر اب بے قابو ہے اب قابو تو نہیں پہنی پئی اور پتہ نہیں کتنے 100 ایکڑ اور کتنے 100 کلومیٹر تے اب اس اثر پہنچ چکے انہاں آکھے ہن قدرت سارے تے مہربان ہوئے کافر بھی مند ہے سپر پاور امریکہ نہیں سپر پاور اللہ دی ذات ہے لیکن اساں امریکہ کی طرف دوڑ رہے ہیں اساں یورپ کی طرف دوڑ رہے ہیں اللہ رب العزت کی عزت کی قسم آج اتنا بڑا مجمع میں رب کعبہ کی عزت کی قسم کھا کے ادا اگر آج بھی اساں قرآن دے نال منسلک تھی ونوں محمد عربی دے فرمان دے نال منسلک تھی ونوں رب کعبہ کی عزت کی قسم ہے امریکہ دے سپر پاور دی سارے قدم وچ نہ ہوئے سن محمد عربی دا غلام نہ آکھے لیکن اساں اپنے دین نال مخلص نہ ہیں اساں اپنے قرآن نال مخلص نہ ہیں اللہ اکبر یا رسول اللہ یا علی تھوڑا کے تھیا مہربانی اللہ تعالیٰ سلامت رکھے حضور دے غلاموں سانو قرآن دی طرف واپس آنا پوسی سانو آپ بھی قرآن پڑھنا پوسی سانو بچہ نو قرآن پڑھانا پوسی تیرا اساں
چھوٹے سے اور سارے بزرگ گھر دے اندر بہ کے قرآن پڑھتے ہیں تے اللہ دی عزت دی قسم ہے ان دی چاشنی ان دی لذت بھی سانو محسوس ہوندی ہے لیکن ہن اساں پہ گئے کاروبار اساں دنیا داری پہ گئے ہیں اساں گھر وچ کریں بہ کے قرآن نہیں پڑھا جڑا اساں نہیں پڑھنا ساری نسلاں کی میں پڑھنا قرآن نال محبت کرو قرآن نال پیار کرو انشاءاللہ 2 منٹ پہلے میں اپنی گفتگو ختم کر رہا ہوں سامان آدھا بھی ہے تو توجہ میری طرف رکھے توجہ ہے نا بھائی نبی پاک علیہ السلام دے تیسرے خلیفہ حضرت عثمان غنی ذو النورین آپ دا قبر دا عالم اور آپ دی خوف خدا دا عالم کیا آئی حضرت عثمان غنی جنہاں قبرستان جو گزرن ہاں تو حضرت عثمان غنی قبر تے ٹھہر ویندے ہن اور آپ دی اکھیاں جو نیر واندے ہیں آپ دی اکھیاں جو آنسو آندے ہیں اور آپ دے آنسو اتنے زیادہ ہوندے ہیں کہ آپ دے آنسو آپ دی داڑھی مبارک میں تر کر دیندے ہیں لوگ پوچھتے ہیں اے عثمان غنی وجہ کیا ہے روندے کیوں ہوئے آپ پریشان کیوں ہوئے آپ میرے غمزدہ کیوں ہوئے تھانو کیڑی شہر ہوئے آپ نے فرمایا میں نے قبر کے عذاب روئے کیونکہ قبر آخرت کی منزل ہے جو پہلی منزل ہے اگر اتنا کوئی کامیاب ہو گیا گنا ہو سی توجہ نہیں فرمائی فرمایا قبر آخرت کی منزل ہے جو پہلی منزل ہے اگر اتنا کامیاب ہو گئے اگہ ہی کامیاب ہو سو اگر اتنا ناکام ہو گئے تو اگہ ہی ناکام میں سوچیندہ اس واسطے روندا اس واسطے ہاں اللہ میں نو قبر دے وچوں عذاب دے وچوں امتحان وچوں یا اللہ اس قبر دے امتحان وچوں میں نو پاس کرے چا پتہ نہیں میں اتھوں پاس تھیندا یا نہ اس واسطے کو سوچ کے روندا پیا حضرت مولا کائنات توجہ ہے نا حضور دے 4 یارن دے حضور دے چوتھے یار دا ذکر پہ کرنا اونچے نال محبت کرو سبحان اللہ حضرت مولا کائنات قرآن پڑھتے بھی ہیں تے قرآن تے عمل بھی کرنے ہیں اور قرآن تے عمل حضرت مولا کائنات علی المرتضی شیر خدا جنا نماز واسطے کھڑے ہوئے نا آپ دے سینے چوں کیسے دھڑکن دی آواز آندی آئی کیسے دے کھولن دی آواز آندی آئی اور آپ دا چہرہ پھک ہو ویندا آئی چہرے دے آثار تبدیل ہو ویندے ہیں اکھیاں چوں نیر واندے ہیں آپ دے جسم تے کبھی لوگ پوچھتے ہیں علی کیا ہوئے آپ نے فرمایا میں نماز وچ کھڑا ہونے لگا رب دی امانت کو ادا کرنے لگا جڑی امانت پہاڑا نہیں چاہیے سمندرا نہیں چاہیے درختاں نہیں چاہیے پرند چرند درند حیوانات نہیں چاہیے اللہ امانت سانو عطا فرمائیے میں امانت ادا بھی کرتا پتہ نہیں میں صحیح طریقے نال وہ امانت ادا کر سکتا یا نہ آج تینوں میں اس امانت کا کوئی خیال نہیں 13 رجب المرجب گزری اس حوالے نال حضرت مولا علی پاک دی میں عظمت بیان کراں جڑے خدا تو ردی ہیں پر انہاں دا مقام کیا آئی سبحان اللہ ذرا سبحان اللہ اونچی اللہ تو میں مولا علی دا شان حضرت مولا کائنات مشکل کشا حیدر کرار علی المرتضی گھوڑے دی ایک رکاب تے پاؤں رکھے نہ تے دوجی رکاب تے رکھن تو پہلے پورا قرآن ختم کر دیا پورے قرآن دا علم الحمد شریف دا علم الحمد بسم اللہ دے اندر بسم اللہ دا علم بسم اللہ دی با دے اندر اور با دا سارا علم با دے نقطے دے اندر فرمایا علی فرمائے دیں انا نقطۃ البا فرمایا لوگوں میں با دا نقطہ ہاں فرمایا علی میں ہاں آؤ جو پوچھنا چاہتے ہو میرے کو پوچھ کے حضرت مولا کائنات آپ دے کو ایک چور آیا آپ عہدے قضا تے بیٹھے ہیں آپ نے فرمایا بھائی آپ دا حبشی غلام توجہ میری طرف رکھا ہے بھائی آپ نے فرمایا چوری کی تھی یہی وہاں کا سونا چوری ہو گئی ہے شامت نفس دی وجہ نال چوری کر بیٹھا آج تو تے میں شامت نفس دی وجہ نال کئی گناہ کرنے ہیں لیکن مندے جڑا نہ مننے انہوں لتر پونے جڑا من مننے تے اللہ دی عزت دی قسم ہے ایک جڑے توبہ دی توفیق ضرور مل ویندی ہے جڑا گناہ کو گناہ ہی نہ آکھے جڑا ہڑپ کی تھی وجہ جناب کہندا مال تے آکھے نہیں میں ہڑپ بھی نہیں کیتا اوندا حساب تے قیامت لونا ہے لیکن جڑا من گنے تے اللہ رب العزت کو توبہ دی توفیق ضرور عطا فرمائے کیونکہ دل وچ ایمان ہے آپ نے فرمایا اچھا چوری کی تھی تو چوری دی سزا ہے السارق والسارقۃ فاقطعوا ایدیہما چور تے چورنی قرآن آتا جو ہاتھ کپو ایک قرآن دا حکم سنا جڑا سنا ہاتھ کھڑا کرو ذرا ہاتھ کھڑا کرو چور تے چورنی دا ہاتھ تے اج پاکستان کیوں نہیں چوری دی سزا دیتی ویندی اے بیچارے کیویں دے سکتے اگر دینن سزا پہلے آپ سارے ٹنڈے تھی دین سبحان اللہ انہاں نوں پتہ ہے اساں ٹنڈے تھی ونے اس واسطے قرآن دی سزا پاکستان اسلامی جمہوریہ ممالک دے اندر
کو نہیں کیونکہ آپ کنڈے تھی نے تو الغرض آپ نے حکم دیتا ہاتھ کاٹ دیتا گیا او حبشی غلام دا ہاتھ داغ دیتا گیا واپس آندہ پیے رستے ابن القرا اور سلیمان فارسی تو ہاں دی ملاقات ہوئی حبشی سنا کہ ہاتھ کہیں کٹے ہاتھ کپائی آنا کہیں ہاتھ کٹے وہاں کیا تو انہوں پتہ نہیں حضرت مولا علی یعصوب المسلمین داماد رسول مسلمانہ دا سردار علی المرتضی حیدر کرار انہاں ہاتھ کٹے انہاں کہ بڑی عجیب گل ہے ہاتھی انہاں کٹے تے عزت احترام نال نام انہاں دا گھندا کھڑے بڑی عجیب گل ہے ہاتھ کپائیاں نے تے نا ایڈے عزت نال وقار نال وہاں کہ میں انہاں دا عزت وقار نال نا کیوں نہ چاہواں کہ دنیا وچ مینوں سزا دے کے جہنم دی بات تو بچا چھوڑے